ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ میں اک شعر اہل بیت دے حوالے دے نال پیش کر رہیا، سماعت فرماؤ۔ صدقہ کھاندا اے علی دے بچیاں دا، صدقہ کھاندا اے علی دے بچیاں دا، جتھے جتھے وی جیہڑا کوئی کھا رہیا اے۔ صدقہ کھاندا اے علی دے بچیاں دا، جتھے جتھے وی جیہڑا کوئی کھا رہیا اے۔ پیندا پیا جو سارا جہان پانی، چم کے قدم عباس دے آ رہیا۔ پیندا پیا جو سارا جہان پانی، چم کے قدم عباس دے آ رہیا اے۔ علی اصغر معصوم دا پاک صدقہ جگ تے بچیاں نوں ونڈیا جا رہیا اے۔ علی اصغر معصوم دا پاک صدقہ جگ تے بچیاں نوں ونڈیا جا رہیا اے۔ لنگر نبی دا پاک جمیل چشتی مولا علی دا لال ورتا رہیا اے۔ لنگر، لنگر، لنگر نبی دا پاک جمیل چشتی مولا علی دا لال ورتا رہیا اے۔ دنیا دارو، بھلیکھے وچ نہ رہنا، مالک ملے نیں بڑے کمال سانوں۔ دنیا دارو، بھلیکھے وچ نہ رہنا، مالک ملے نیں بڑے کمال سانوں۔ ساڈا دین تے دنیا دا آسرا نیں، ٹھوکر لگے تے لین سنبھال سانوں۔ ساڈا دین تے دنیا دا آسرا نیں، ٹھوکر لگے تے لین سنبھال سانوں۔ سوہنے جگ توں مالک نے کوجھیاں دے، سوہنے جگ توں، سوہنے جگ توں، سوہنے جگ توں مالک نے کوجھیاں دے، لائی رکھدے قدماں دے نال سانوں۔ بڑے چنگے نیں بخت جمیل ساڈے، ڈگن دیندے نہیں علی دے نال سانوں۔ بڑے چنگے نیں، بڑے چنگے نیں، بڑے چنگے نیں بخت جمیل ساڈے، ڈگن دیندے نہیں علی دے نال سانوں۔ جتھے ملدا سکون بچیاں نوں، ماں دی گود ورگی کوئی وی تھاں نہیں۔ جتھے ملدا، جتھے ملدا سکون بچیاں نوں، ماں دی گود ورگی کوئی وی تھاں نہیں۔ بچہ منگدا جو لے کے ماں دیندی، بچہ منگدا جو، بچہ منگدا جو لے کے ماں دیندی، ہوندی ماں کولوں کدی ناہ نہیں۔ او بچہ منگدا جو لے کے ماں دیندی، ہوندی ماں کولوں کدی ناہ نہیں۔ اوہنوں پچھ وچھوڑے دا غم کی اے، اوہنوں پچھ وچھوڑے دا غم کی دی اے، جیہدے سر اتے جیہدی ماں نہیں۔ او پھر کے ویکھ لے جگ جمیل چشتی، ماں دی چھاں ورگی کتے چھاں نہیں۔ او پھر کے ویکھ لے، پھر کے ویکھ لے جگ جمیل چشتی، ماں دی گود ورگی کتے چھاں نہیں۔ او اللہ حافظ۔